الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبي وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے پڑھیں الصلاۃ والسلام پتہ ہے نا ڈیلے رپیٹ تے تھوڑی جی آواز بدھانی بابا جی بلند پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا محبوب رب العالمین اللہ رب العزت کی حمد و ثنا اس نے پیارے حبیب حبیب کبریا شب اسراد دولا باعث ارض و سما والی عرب و عجب والی مدینہ صاحب معطر پسندہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب و تعظیم صوفی باصفا پیر طریقت رہبر شریعت پربردہ خاموش ولایت جناب حاجی مبارک علی صاحب دامت برکاتہم العالیہ، واجب التعظیم علماء کرام، فنا خانان شیریں لسان، واجب القدر بزرگ و عظیم دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی نورانی محفل پاک کی نا ہے بھائی صاحب نا بزرگاں کی نا ہے ٹھیکیدار رمضان۔ آج دی خصوصی محفل پاک دا انعقاد نہایت ہی محترم و محتشم جناب ٹھیکیدار محمد رمضان صاحب انہوں نے اور انہوں دے سازگاران جنہوں نے خصوصاً اج دی اس محفل پاک نو سجایا، اور برائے ایصال ثواب جناب شاہ محمد مرحوم و مغفور رحمۃ اللہ علیہ آج دی اس محفل پاک دا انعقاد ہے، اور میں دعا کرنا رب قدوس جناب ٹھیکیدار محمد رمضان صاحب اور انہوں دے صاحبزادگان اور انہوں دے متعلقین جنہوں نے آج دی اس محفل پاک کو سجایا، خصوصاً انہوں دے جتنے بھی قرابت دار آج دی اس محفل پاک حاضر ہوئے ہیں، جناب بھائی شہزاد صاحب، ساجد صاحب، بشارت صاحب، شہباز صاحب، دیگر انہوں دے رفقا جڑے آج دی اس محفل پاک حاضر ہوئے ہیں، میں سب دا نہایت ہی مشکور ہاں کہ جنہوں نے مجھ نہ چیز نو اج دی اس محفل پاک حاضری دا شرف بخشیا۔ ساڈے نہایت ہی محترم و محتشم بھائی وسیم صاحب جڑے دیار غار شہر بیٹھے نے، ملک بیٹھے نے، دیار غیر اندر اللہ تعالیٰ انہوں دی حفاظت فرمائے اور عمر خضری عطا فرمائے، رزق اندر اللہ انہوں دے وسعت عطا فرمائے، انہوں دے برادران جنہوں نے کوشش کاوش کر کے آج اس محفل پاک کو سجایا، اللہ تعالیٰ انہوں دے علم و عمل اندر، رزق و عمر اندر اللہ تعالیٰ مزید برکات عطا فرمائے۔ مجھ ناچیز نو یہ حکم ملیا سی کہ جدوں بھی محفل پاک تے تساں آنا ہے، حضرت یوسف علیہ السلام دے حوالے نال گفتگو کرنی، قرآن پاک دی سورہ یوسف جنہاں نے قرآن پڑھے ہے انہاں دے احوال تو واقف نے کہ انہاں دی کی شان ہے، انہاں دا کی مقام ہے، اور او کی مرتبہ رکھ دے سن، اور قرآن نے انہاں دی شان کس طرح اور وہ قصہ کس طرح بیان کیتا۔
دیگر تفاسیر دے اندر بڑی ڈیٹیل نال انہاں دے اس واقعے نو بیان کیتا جاندہ ہے۔ حضرت یوسف علیہ السلام دے والد گرامی اللہ تعالیٰ دے جلیل القدر نبی نے جنہ دا نام نامی اس میں گرامی ہے حضرت یعقوب علیہ السلام۔ سبحان اللہ اچھی بھی آکھو، مینوں پتہ لگے پر تسی جاگ رہے ہو۔ بلا شبہ اچھی گل ہے، قصص الانبیاء سننے چاہیے دیں۔ ہر بندے دے علم میں اضافہ ہوتا ہے، لیکن کثرت اساں حضور دے ذکر دی کرنی۔ تھوڑی توجہ ہے میرے بل؟ صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین مسجد اندر بیٹھے ہیں اور سابق انبیاء کرام دا ذکر کر رہے ہیں۔ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو صفی اللہ بنایا، کسے نے آکھیا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے خلیل اللہ بنایا، کسے آکھیا حضرت اسماعیل علیہ السلام نو اللہ نے ذبیح اللہ بنایا، کسے آکھیا نوح علیہ السلام نو اللہ نے نجی اللہ بنایا، کسے آکھیا موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے کلیم اللہ بنایا، کسے آکھیا عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے روح اللہ بنایا۔ ایک گلاں کر رہے سن تے حضور تشریف لے کے آگئے۔ آقا علیہ السلام نے فرمایا بلا شبہ جنہ انبیاء دی شان تسی بیان کر رہے واقعاتاً اللہ تعالیٰ نے شانہ اونا نبیان و عطا فرمائیاں نے الا بعنا حبیب اللہ، فرمایا خبردار مینو اللہ نے اپنا حبیب بنایا۔ وجہ ہے تو ساڈا فوکس صرف حضور دی ذات، کیونکہ اسی کلمہ حضور دا پڑھے ہیں تے سانو شانہ انہاں دیاں بیان کرنیاں چاہیے نے۔ چونکہ قرآن پاک دے اندر قصص الانبیاء موجود نے، پھر بندے کہندے نے جی انہاں دا بھی ذکر ہونا چاہیے، انہاں دے احوال کس طرح گزرے کی سن۔ اور یہ یوسف علیہ السلام دا جڑا واقعہ ہے یہ ایک منفرد حیثیت رکھتا ہے قصص الانبیاء دے اندر۔ حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر سن، حضرت یوسف علیہ السلام اور حضرت بنیامین یہ دو ایک ماں وچوں سن، اور آپ دی امی دا نام سی راہیل۔ باقی جڑے بیٹے سن وہ دوسریاں انہاں دیاں بیویاں وچوں سن۔ اسلام نے قید رکھی ہے فن کے ما طاب لکم من النساء مثنا وثلاث ورباع، تسی ایک دو شادیاں کر سکتے ہو، 3 کر سکتے ہو، 4 کر سکتے ہو۔ وَإِنْ خِفْتُمْ اللہ تعدلوا فواحدا، اگر تسی برابری نہیں کر سکتے پھر ایک ہی ٹھیک۔ اے میں اگلی گل کیوں دسی ہے والا، اگلی گل دسنی ضروری ہے۔ بہت سارے لوگ نے جڑے پہلی تے فوکس کر دیں پر 2 کر لو، 3 کر لو، 4 کر لو، لیکن اگلی گل جڑی قرآن دسی ہے وہ اسی غور نہیں کرتے۔ اگر 4 نال برابری کر سکنے ہیں تو پھر کرنی ہے، ورنہ ایک ہی ٹھیک۔ یہ بھی نال دسیا، حکم دسیا نال کہ برابری بھی کرنی ہے، یعنی اگر تسی ایک نو سوٹ لے کے دیتا ہے
تے جویں دا انہوں جننے قیمت دا لے کے دیتا ہے دوسریاں نو بھی اونی قیمت دا ہی لے کے دیتا جائے۔ اگر ایک رات ایک بیوی کول گزاری ہے تے ایک رات دوسریاں کول بھی گزاری جائے تاکہ کسے نال کسے کول 2 راتاں چلے گو تو کسے کول 1 رات تے اے او دا حق ادا نہیں تساں کیتا۔ فرمایا اگر تسی اس طرح نہیں کر سکتے تے پھر ایسا ہو ہی نہیں سکتا۔ بہت سارے لوگ نے جڑے ایسے شادیاں 4 کیتیاں نے لیکن میانہ روی نہیں، برابری دا سلوک انہاں نال نہیں کیتا جاندہ۔ کسے نال مرد نو زیادہ پیار ہوندا کسے وال گھٹ۔ بعض اوقات ایسا ہوندا جدے بچے نہیں ہوندے مرد دے نال گھٹ پیار کردا تے جدے ہوندے نے اودے نال زیادہ کردا، اے نہیں۔ قرآن کہندا برابری کر، اگر تو برابری نہیں کر سکتا فواحدہ پس پھر ایک کی ٹھیک، لیکن ادوں ایک قانون نہیں سی۔ ایک قانون میرے تے تیرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہونے والے قرآن نے دسے اور شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بچے قانون نے توجہ ہے اس ساڑھے واسطے بڑی توجہ ہے میرے وقت ایک کدے واسطے میں ساڑھے واسطے حضور دے امتیاں واسطے بلکہ حضور نے اپنی بیٹی دی شادی جدو حضرت مولا کائنات نل کی تھی تو مولا علی پاک نے فرمایا علی میری بیٹی فاطمہ دے دیا تو دوسرا نکاح نہیں کر سکتا۔ اتھے بہت سارے لوگ پریشان ہو جان گے قرآن تے حضور تے نازل ہویا تے قرآن کہہ رہا ہے کہ 2 3 4 شادیاں کر سکتے ہو تے حضور نے معاذ اللہ علی نو منع کر کے کیا قرآن دے خلاف کام کیتا ہے؟ نہیں۔ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا فرمایا اگر برابری نہیں کر سکتا پھر ایک کی ٹھیک ہے۔ آقا نے منع اس واسطے فرمایا کہ علی کائنات کی کوئی عورت میری بیٹی فاطمہ کی برابری کر ہی نہیں سکتی، اس واسطے تو دوسرا نکاح نہیں کر سکتا۔ اے دی برابری تے کوئی دوسری عورت تو نہیں دیا سکتا۔ اے دے وصال تو بعد اجازت ہے اور پھر انہاں دے وصال تو بعد آپ نے جس بی بی نال شادی کی تھی انہاں دا نام ہی فاطمہ سی المشہور ام البنین۔ زیادہ بیٹیاں دی وجہ تو انہاں نو ام البنین آکھیا گیا، بیٹوں کی ماں۔ حضرت عباس علمدار دی امی جان جنہ ساری زندگی ویڑے بیچ قدم نہیں رکھیا کندہ نل ٹور دی رہیاں۔ علی فرماندے میں ویڑا تیرا ہے، انہاں کیا نام میرا نہیں، اے ویڑا زہرا ہے۔ اس ویڑے بیچ قدم سیدہ دے لگے میں نہیں چل سکتی۔ پہلی رات سیج سجائی گئی تے ام المنین سیج تے نہیں بیٹھیاں تھلے بیٹھیاں۔ علی فرماندے اتے بیٹھ، اچھا اتے مقام سیدہ دا ہے اور اپنے پتر نو وصیت کر دیتی کہ حسنین کریمین تینوں لکھ باری اپنا برا آکھا پر تو انہوں نے اپنا آقا ہی آکھا ہے، وہ غلام ہی رہنا۔ تو یہ شریعت مصطفیٰ میں یہ بات ہے ہمارے لیے، امتیوں کے لیے یہ بات ہے، ورنہ حضور دیاں کنیاں شادیاں سن تو یہ قانون ان کے لیے بھی نہیں ہے، یہ ہمارے لیے امت کے لیے یہ قانون ہے۔ قرآن نے جڑی نص ساڈے واسطے بیان کر دیتی ہے سمو دیتے عمل کرنا ہے۔ تو حضرت یوسف علیہ السلام اور بنیامین ایک ماں وچوں سن، باقی سارے شمعون تے یہودا تو دیگر پرا وہ دوسریاں ماما وچوں سن، دوسریاں حضرت یعقوب دیاں بیویاں وچوں۔ اور یوسف علیہ السلام بہت ہی خوبصورت سن، ہے سارے ہی سونے سن، نبی دے پتر سن، ہے خوبصورت سن سارے، لیکن یوسف علیہ السلام
بہت زیادہ خوبصورت سن. اور علماء فرماندے نے حضرت یوسف علیہ السلام دا حسن کیوں سی اتنا، وہ دے چرچے کیوں سن اتنے، یا یوسف علیہ السلام دے حسن دیاں گلاں کیوں سن اتنیاں، یا حضرت یوسف علیہ السلام نو اللہ نے اتنا حسن کیوں عطا فرمایا؟ فرمایا حضرت یوسف علیہ السلام دا حسن حضرت سارہ بی بی، حضرت ابراہیم علیہ السلام دی بیوی، پہلی بیوی حضرت سارہ رضی اللہ تعالی عنہ، آپ بہت زیادہ خوبصورت سن، اور حضرت یوسف علیہ السلام کا حسن بی بی سارہ دے حسن دی میراث ہے. توجہ رہا ہوں، یہ بنی اسرائیل ہیں. اولیاء کو سبحان اللہ. اے بنی اسرائیل میں بنی اسماعیل نہیں، کیونکہ بنی اسماعیل حضرت اسماعیل تو لے کے میرے تے تیرے آقا تک کوئی نبی نہیں آیا. اسماعیل نبی سن یا میرے تے تیرے آقا نبی سن. لیکن ابراہیم علیہ السلام آپ دی پشت پاک بچوں کم و بیش 40,000 انبیاء علیہ السلام تشریف لے آئے. یعنی پتر باپ نبی ہے تے اگوں پتر نو بھی اللہ نبوت دیتی ہے. اتھوں سوچو نا کہ اگر حضرت اسماعیل علیہ السلام نبی نے، اگوں وچ کوئی نبی نہیں، پھر حضور نبی نے، پھر اگے کوئی نبی نہیں. کیوں؟ حضور فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میرے تے نبوت ختم ہے، میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا. پتہ چلیا جدوں ایک پتہ لگ گیا سانوں حضور تو بعد کوئی نبی نہیں آ سکتا، پھر کھانے مانے کیویں من لئیے؟ نہیں سمجھ آئی تو نالے اسی نبی انہوں مننے ہیں جنہاں مسجد اقصی وچ میرے تے تیرے آقا دے پیچھے نماز پڑھی گئے. آدم تو لے کے عیسیٰ تک سارے ہی ہوتے سن، اے گامے شامے ہوتے ہے ہی نہیں سن. اسی کیوں منی؟ اساں انہاں نو مننے ہیں جنہاں مسجد اقصی وچ مصطفیٰ دی ابتدا وچ نماز ادا فرمائی. حضرت یوسف علیہ السلام بہت زیادہ خوبصورت سن، اور باپ دے جننے بھی پتر ہون انہوں پیار سارے نال ہی ہوندا ہے. لیکن وچوں کچھ ایسے بھی ہوندے نے، یا کوئی ایک ایسا ہوندا ہے جدے نال باپ نو زیادہ پیار ہوندا ہے. مثلا باپ نال پیار اس واسطے، باپ پیار اس واسطے کردا ہے کہ وہ فرما بردار زیادہ ہوئے گا، یا دا ادب و احترام کردہ ہوئے گا، خدمت زیادہ کردہ ہوئے گا، باپ نو ٹائم زیادہ دیندہ ہوئے گا، لائق زیادہ ہوئے گا، زیرک زیادہ ہوئے گا، دوسرے میں چو سونا زیادہ ہوئے گا. اے چند شرطہ نے نا کہ باپ اپنی اولاد نال پیار تے یکساں کر دیں، ماں باپ ساری اولاد نال ہی پیار کر دیں، پتر وڈا ہوئے یا پتر چھوٹا ہوئے پیار سارے نال اکو جیا. لیکن جڑا مؤدب ہوئے یا باپ نال زیادہ ٹائم گزاردہ ہوئے، یا جڑا کول جا کے بہتا بوے ہو دے نال زیادہ محبت ہو دی ہے، زیادہ پیار ہو دی ہے. یوسف علیہ السلام چونکہ سب تو چھوٹے سن تے باپ نال بڑی محبت سی. اکثر وقت انہاں دا حضرت یعقوب علیہ السلام دے کول گزردا سی تے باپ بھی بڑی محبت کردا سی، پتر میرا چھوٹا ہے. ایک دن یوسف علیہ السلام رات میں ستے نے تے خواب دیکھیا، جس خواب دا ذکر اللہ نے قرآن وچ کیتا ہے. میں اگے آیت مقدسہ تواڈے سامنے پڑھی. حضرت یوسف علیہ السلام اپنے ابا جی کو گئے، جا کے آکھیا ابا جی میں راتی ایک خواب تکیا، اگر میں تواڈے سامنے سورہ یوسف پڑھ کے اگر واقعہ بیان کراں گا تساں کہنا پئی اے تے اساں سویرے پڑھ لینی سی. جے میں تواڈے سامنے قرآن پڑھاں گا، عربی پڑھاں گا، عربی دے وچ بیان کراں گا، تساں کہنا پئی قرآن پاک سویرے اسی کھولاں گے تو سویرے سورت یوسف اسی پڑھ کے ترجمے نال سانو پتہ لگ جانا. لیکن میں وہ گلاں تانوں دسن لگا واں جڑیاں واقعے دی صورت وچ نے،
جس واسطے تسا مینوں سدیا ہے، ورنہ سورہ یوسف اظہر من الشمس سے حضرت یوسف علیہ السلام دے واقعے دے حوالے نال جو کچھ بھی ہویا ہے وہ دے وچ موجود ہے۔ حضرت یوسف علیہ السلام نے آکھیا ابا جی میں ایک خواب دیکھیا، پتر کی خواب دیکھے؟ کہ ابا جی میں خواب دیکھا 11 ستارے ایک سورج تے چند مینوں سجدہ کر رہے ہیں۔ میرا تہاڈا خواب او دے اتھینٹک ہون دی کوئی دلیل نہیں۔ مثلا میرا خواب غلط بھی ہو سکتا ہے، صحیح بھی ہو سکتا ہے، یعنی ساڈا خواب حقیقت تے مبنی نہیں ہوتا، یعنی وہ دی کوئی اتھینٹک دلیل نہیں ہوتی کہ واقعی سچا ہے۔ لیکن نبی دا خواب اللہ دی طرفوں القاء ہوتا ہے، اللہ دی طرفوں وحی ہوتی ہے، اللہ دی طرفوں پیغام ہوتا ہے۔ حضرت یوسف علیہ السلام وہ جڑا خواب دکھایا گیا وہ کسی مسلک دے تحت دکھایا گیا، جڑا مقام اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام کو دینا سی وہ مقام دسیا گیا، لیکن خواب دی صورت دسیا گیا۔ تو جدوں حضرت یوسف علیہ السلام نے جا کے اپنے ابا جی نال خواب بیان کی نا تے باپ خوش ہویا، پتر نو سینے نہ لایا، بیٹا خواب تیری بڑی چنگی ہے جڑی تینوں آئی ہے، پر پتر میں تینوں ایک نصیحت کراں جے میری مننے۔ آکھیا ابا جی بولو۔ آکھیا پترا یہ خواب اپنے پراواں نال نہ بیان کریں۔ بڑی توجہ ہے۔ یہ خواب اپنے پراواں نال نہ بیان کریں۔ آکھیا ابا جی کیوں؟ جے خواب سچی ہے چنگی ہے تے پراواں نال کیوں نہ بیان کراں؟ انہوں نے کہا پترا تیری جان دے دشمن بن جانے۔ ابا جی ایک کیویں ہو سکتا ہے کہ سکے برا ایک پیو دی اولاد ایک دوسرے دی جان دے دشمن بن جان؟ انہوں نے کہا پترا نا جیڑی تو خواب ویکھی ہے یہ خواب سن کے نا تے تیرے برا تیرے دشمن بن جانے۔ وہ دی وجہ کہ پترا خواب ہی ایسی ہے۔ ابا جی خواب دی تعبیر کی ہے؟ فرمایا پترا اللہ تینوں جویں مینوں اللہ نے منصب نبوت عطا فرمایا نا اللہ تینوں بھی منصب نبوت عطا فرمائے گا۔ لیکن اے خواب تم اپنے پراواں نو نہیں دسنی۔ ہن حضرت یوسف علیہ السلام بچے نے وہ کہہ رہے ہیں کہ یہ کیویں ہو سکتا ہے کہ پراواں دے ویری ہو جان؟ یہ تے اج تک نہیں سنیا کہ پراواں دے ویری ہوندے۔ میاں صاحب نے بھی گل کر دیتی ہے۔ آپ فرماندے نے بھائی بھائیاں دے او دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں او باپ سر دا او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں او باپ سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ انہاں کیا بھائی اج تک نہیں سنیا پراواں دے ویری بن جان، پر تسی کہندے ہو یہ خبر پراواں نوں نہ دسی، یہ خبر پراواں نال جا کے بیان نہ کریں۔ ابا جی کیویں دی گل کیتی ہے؟ فرمایا پترا جو میں جانا تو نہیں جاندا۔ او پترا رب کائنات نے جڑا مرتبہ تینوں عطا فرمانا ہے او برا سن کے برداشت نہیں کر سکن گے، تیری جان دے دشمن بن جان گے۔
نے باپ تے بیٹے دیا گلاں سنیاں انہیں جا کے اپنے جناب ساریاں بیٹیاں اکٹھیاں کر لیا سارے پتر اکٹھے کر کے کہنے لگی کہ یوسف سواڈے باپ دے کول جا کے بیٹھ کے اودی محبت نوں بٹورنا چاہندا ہے اودا پیار حاصل کرنا چاہندا ہے اودی بجائے او یعقوب تواڈے نال پیار نہیں کردا جنا یوسف نال پیار کردا گڑا پھڑدا پیا اے اونج نہیں کھولدا پیا جویں کھولنا چاہیے نعرہ مہربانی تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ حضرت یعقوب علیہ السلام دے بارے وہ جناب انہاں دے دل چڑھ دی پئی ہے نفرت دلاں دی پئی ہے تہاڈا باپ یوسف نال پیار کردا ہے حضرات توجہ کرو ادھر یعقوب علیہ السلام پتر دے نال اس واسطے پیار پہ کر دے ہیں نصیحت اس واسطے پہ کر دے ہیں انہاں نوں یوسف دے مقام دا پتہ چل گیا مرتبے دا پتہ چل گیا تے یوسف علیہ السلام نوں کہندے ہیں اوے پترا بھراواں نال گل نہ کری شمعون دی ماں کہندی ہے میں ایک عجیب گل سن کے آئی ہاں کسے خواب دی گل پہ کر دیتا یوسف علیہ السلام دے بارے یوسف نو خواب آئی ہے اپنے باپ نال جا کے او خواب دی گل پہ کردا ہے او دے کولوں خواب پوچھو کیڑی ہے اگر خواب دا پتہ چل گیا تانوں پتہ لگ جائے گا اے جناب گل کی ہے انہاں آکھیا اماں تینوں فکر کرن دی لوڑ نہیں خواب اسی آپے ہی پتہ کر لواں کیا بات ہے، کیا بات ہے۔ خواب دا پتہ اسی آپ کر لیں گے ہن تینوں فکر کرن دی لوڑ نہیں ہن توجہ کرے جی یوسف علیہ السلام باپ دی گود وچوں نکلے باہر نکلے اس ویلے باہر نکلے نہ تے بھرا انتظار سن پر یوسف کدوں باہر آوے حضرت یوسف علیہ السلام باہر آئے تو بھراواں نے گھیرا پا لیا وچ یوسف ہے یوسف علیہ السلام پریشان ہو گئے اے میرے بھرا میرے نال کی کرن لگے انہاں کہا یوسف پورا آپ تو ساڈا بھرا ہے چھوٹا تیرے نال اسی ایک گل کرنی انہاں کہا ٹھیک ہے تسی میرے بھرا ہو ادا میں کدوں انکار کرنا پوچھو کیڑی گل پوچھنی فرما برداری دیکھو پوچھو تسی کیڑی گل پوچھنا چاہتے انہاں کہا اے دس تینوں خواب کیڑا ہے تو جڑا خواب دیکھے وہ سانوں بھی سنا ہن سب تو پہلی گل تے وے نعرہ تکبیر، ایدی ڈلے حضرت یوسف علیہ السلام نو انہاں پوچھیا خواب کیڑی ویکھی ہے خواب دس ہن توجہ کرے جے باپ نے نصیحت کیتی سی بھئی خواب دا ذکر تو بھراواں نال نہیں کرنا ہن بھراواں پوچھ لیا ہے خواب کیڑی ہے ہن ہووے نبی تے جھوٹ بولے تسی گل نو نہیں سمجھے جڑی میں کیتی ہے پتہ نہیں تہاڈا دھیان کدھر ہے ہووے نبی تے بولے جھوٹ اے نہیں ہو سکتا حضرت یوسف علیہ السلام کہنے لگے بھراؤ جے تساں مینوں پوچھ ہی لیا تو تسی میرے بھراؤ میں تانوں کیوں نہیں دسنا مینوں خواب آئی ہے پر میں ویکھیا 11 ستارے ایک سورج تے چند مینوں سجدہ کر رہے بھراواں سوچیا انہاں کہا یہ خواب تے بڑی چنگی ہے اینوں تے کو مرتبہ ملنا ہے اینوں تے کو مقام ملنا ہے تے باپ یہ دنال تاں ہی انہاں پیار کردا ہے تاں ہی انہوں اپنی گود وچ بٹھاندا ہے تے تاں ہی یہ دنال اتنی محبت کردا ہے اچھا بھراواں صلاح کیتی پہ یہ دا کچھ کیتا جائے حضرات شمعون دی ماں کہنے لگی ادا کرنا کی ہے انہوں باہر لے جا کے قتل کر دیو ورنہ باپ دی نظر ہے تھوڑی کوئی عزت مقام نہیں رہے گا انہاں بھراواں نے صلاح کی تھی انہوں جا باہر لے جانے اپنے باپ نو جا کے یہ کہنے ابا جی انہوں ساڈے نال بھیجو اسے بکریاں چران واسطے جانے اے یوسف سارا دن گھر رہتا ہے یہ بھی ساڈے نال جائے یہ ذہن پھر جائے گا اگر سیر کرے گا انہوں پتہ لگے گا باہر دی ہوا لگے ساڈے نال جائے اسی جناب انہوں نال لے کے جانے
عبادت کریں گے یہ بھی پھر ٹر لے گا، یہ ذہن بدل جائے گا، ہوا بدل جائے گی۔ باپ نے آخیا پترو اگر تواڈے نال جائے گا اینوں کتے کوئی جانور نقصان نہ پہنچا دے، تسی بکریاں چار دے رہو اینوں کوئی بھیڑیا کھا نہ جائے نقصان نہ پہنچائے۔ آخیا ابا جان، ابا جان اسی ایڈے جوان بھرا میں دے یار تے ساڈے کولوں بھی اینوں کوئی نقصان پہنچا سکتا ہے، اسی یہ حفاظت نہیں کر سکتے؟ ابا جی تسی ساڈے تے بھروسہ نہیں کر رہے، اسی تواڈے پتر ہاں، تواڈی اولاد ہاں، تسی یوسف نوں اجازت دیو ساڈے نال جان واسطے۔ باپ دا دل نہیں من رہا، کیوں؟ نبی ہے تے نبی نے وہ گل کر دیتی ہے جڑا بعد وچ بہانا انہوں نے لانا سی۔ یہ قرآن دی گل حکمت تے مبنی ہے کہ تسی ادھر بکریاں چراندے ہو تو ادھر ادھر جاؤ، اے مگروں کلا اتنے بیٹھا ہوئے تے کوئی بھیڑیا ہی نہ آ کے نقصان پہنچا دے۔ حضرت یعقوب نو پتا سی کیونکہ نبوت کو کوئی گل لوگی تے چھپی نہیں رہ سکتی، انہوں نے پتا سی انہاں آن کے یہی بہانہ لانا ہے تے تاں ہی وہ گل زبان چکڑی۔ لیکن یوسف علیہ السلام کہنے لگے ابا جان اجازت دیو میرے بھرا نے، تسی انہاں تے بھروسہ کرو۔ ابا جی کچھ نہیں کہنے گے۔ آخیا پترا میں جاننا انہاں تیری خواب سن لئیے، انہاں دے دل وچ تیرے بات نفرت پیدا ہو گئی ہے۔ او پترا اجازت کیویں دیاں؟ آخیا ابا جی بھروسہ کرو، اجازت دیو، میرے بڑے بھرا نے، میں چھوٹا ہوں، میرے نال شفقت کر دین، اے میرے نال بڑا پیار کر دین۔ باپ نے آخیا پترا جے تو کہنے تینوں اجازت دے دینا، لیکن میرے دل وچ ڈر کتے نقصان نہ پہنچا دین۔ عرض کیتی بابا بھروسہ رکھو تینوں کچھ نہیں ہوئے گا۔ حضرات اجازت لے کے جدوں بھرا یوسف نوں ٹر پئے، حضرات یعقوب علیہ السلام جدوں اپنے گھر تشریف لے کے آئے، حضرت یوسف دی ایک بہن ہے جدا نام زینب تے حضرت بی بی زینب، ایک زینب یعقوب دی دھی ہے تے ایک زینب مرتضیٰ دی دھی ہے، وہ جو ہے نا ایک زینب یعقوب بچائی، ایک زینب مرتضیٰ جائی، زینب یوسف دی بہن زینب کنعان والی، او حسین دی بہن زینب کربلا والی۔
پانی حضرت یوسف علیہ السلام نے برا نال لے گئے تو زینب کہنے لگی ابا کنی دیر ہوئی ہے گیا انہاں کیا پترا تھوڑی دور ہوئی تھوڑی دیر اجے تے بستی چوں باہر نہیں گئے بہن دوڑ کے پیچھے گئی ہے یوسف نے جا کے جفا ماریا آکھیا تے ویرا چل گھر چلیے کتھے چلے ہیں آکھیا میری ہمشیر فکر نہ کر میرے ویر نے انہاں کیا ویرا میں فکر کیوں نہ کراں میں ایک بیانک خواب ویکھیا میرے بیٹے میرے ویر اے برا تیری جان تے دشمن نہیں انہاں تیرے نال چنگا نہیں ہو کرنا یوسف آجا چلیے آکھیا میری ہمشیر اے میرے ایک پیو جائے اے برا نے پیار کر دینے حضرات پہن دے سامنے تو جفا مار دے تو یوسف دا متھا چوندائے حضرات توجہ کرو یوسف نال دیکھا بھی دا پیار وہ برا کر دے پہنے یوسف کہندے بہن دیکھتی نہیں میرے نال کتنا پیار کر دینا اے کتنی محبت کر دینا آکھیا ویرا اے پیار دکھا دے دا پیار وغیرہ تو نہیں جاندا اے تیرے نال کی کرن گے انہاں بھراواں نے بہن نوں چھڑک کے واپس کر دیتا ہے جا چلی جا واپس کر تینوں ساڈے تے بھروسہ کوئی نہیں حضرات جدوں یوسف نوں لے کے بھرا جنگل وچ پہنچے نے تے یوسف نوں گھیرا پا لیا یوسف وچ کھڑا ہے ہن ایک بول کے کہندا ہے یوسف او جڑا خواب ویکھیا آئی اگر خواب پورا ہو گیا تینوں منصب نبوت مل جانا ہے تے باپ تیرے نال پیار کردا ہے وہ سانوں تیری وجہ تو بلانا چھڑ گیا تیری وجہ تو پیار نہیں کردا تیری وجہ تو رسپیکٹ نہیں دیتا تیرے نال زیادہ پیار کردا ہے اس واسطے اج اساں تینوں قدر کردے ہاں نعرہ تکبیر انہاں آکھیا اج اساں تینوں مار دینا ایک کہنے لگا مارو نہ زخمی کر دیا انہاں جو سارا انہوں وڈا سی یہودا وہ کہنے لگا گل سنو تسی سارے اپنی اپنی اسلاماں تے پیش کر دیو کوئی کہندا مار دیو کوئی کہندا زخمی کر دیو کوئی کہندا ٹکڑے کر دیو کوئی کہندا کچھ کر دیو لیکن میں تانوں آنا پہ تسی انج کرو مارو نہ تے انہوں انج کرنے ہاں کھوج سٹ دینے ہن کنڈیشن کی ہے حضرت یوسف علیہ السلام بھراواں وچ کھڑے نے ایک چنڈ ماردا تے دوجے کول جا کے ڈگ دے وہ پھڑدا وہ چنڈ ماردا تے تریجے کول جا کے ڈگ دے تے سوچ یہ آ رہی ہے کہ میں تے ابے نوں آکھیا سی میرے بھرا نے تے میرے نال شفقت کردے نے میرے نال پیار کردے نے محبت کردے نے تے جو میرے باپ آکھیا سی وہ غلط نہیں سی آکھیا واقعی یہ تے میرے شریک نے یہ تے مینوں ویکھنا ہی نہیں چاہتے حضرات جدوں اب حضرت یوسف علیہ السلام نوں وہ تھپڑ مار دینے یوسف علیہ السلام رو کے کہندے نے او میرے ویرو باپ نے تواڈے تے بھروسہ کر کے مینوں تواڈے نال ٹوریا تسی کی پے کردے ہو او میرا قصور تے دسو تہاڈا بگاڑیا کی ہے او میری تے ماں بھی سر تے کوئی نہیں او میرا بھرا او پھروں نوں گھر چھڈ کے آ گئے ہو میرا تے سر تے ہو رہا بھی کوئی نہ اگر میری ماں زندہ ہوندی وہ میرا خیال کر دی تسی بھرا بن کے میرا دھوکھا پہ کر دیو حضرات جی کار وہ مار دے پے نے نالے کہندے نے وہ جڑا خواب آیا اگر سچا ہو گیا یعقوب ساڈے نال ساڈے تو زیادہ تینوں فوقیت دے گا حضرات مار مار کے حضرت یوسف علیہ السلام نوں لہو لہان کر دیتا ہے یوسف علیہ السلام کدی اس کو آدھے کر لے کدی اس پر آدھے کر لے او ویرو کیوں مارتے ہو شفقت کرو او میں تواڈے تو چھوٹا ویرا اگر میری ماں ہوندی اج میرا درد محسوس کر دی او میری تے ماں ہی دنیا تو چلی گئی اج مینوں کچھ
جاننا ہے نا یوسف میرا نبی تے بھراواں نے جے جفا کر دیتی ہے نا تے ہن تو انج کر چھیتی جا کھوہ دے وچ پانی یہ ڈگے گا اینوں نقصان ہوئے گا سٹ لگے گی چوٹ لگے گی میں نہیں چاہتا میرے یوسف کو کوئی پریشانی ہو یا اللہ کی کرا فرمایا جنت جو تخت لے جا یوسف سے تھلے جا کے رکھ یوسف آرام نال بیٹھے اینوں تکلیف نہ ہو جدا کوئی نہ ہوئے آئے ہیں بابا فرید کہنے نے اٹھ فریدہ ستے تے جھاڑو دے مسیح او تو ستا رب جا گدا تیرا تیری ڈاٹے نال پری حضرات جدا کوئی نہ ہوئے او دا اللہ ہونا ہے میاں صاحب کی فرما دینا اول حمد ثنا الہی تے جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا وہ کسے میدان نہیں ہردا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا حضرات یوسف علیہ السلام بڑے آرام نال اس کھوہ دے وچ لٹکے ہوئے ہیں حضرات توجہ کرے آجے اس کھوہ دے اندر لٹکے ہوئے ہیں حضرت یوسف علیہ السلام نے سوچیا میرے مالکا اج میرے نال کی بن گیا جنہاں نال بھروسہ بھروسہ کیتا ہے جنہاں تے اعتماد کیتا ہے اج ہوئی پرا جان دے دشمن بن گئے حضرات توجہ کرو وہ شریک بن گئے اج میرے نال کی کیتا گیا اگر باپ دی گل من لیندا اج ایتھے نہ آوندا اج باپ دی گود وچ ہوندا باپ دی شفقت دے سائے تھلے رہندا حضرات توجہ کرو وہ ہن جناب والا کی کردے نے انہاں جناب یوسف نوں لولوان کر کے ہن توجہ کرے آجے یوسف نوں کھوہ وچ سٹیا ایک قافلہ مصر تو چلدا چلدا جدوں اس راستے تھانے گزریا انہاں نوں پیاس محسوس ہوئی انہاں کیا پانی کتوں ملے گا انہاں کیا سامنے کنواں نظر آ رہا ہے اوتھے پانی موجود ہے اوے چلو چلیے کھوہ دے وچوں جا کے پانی کڈنے اپنی پیاس ہو جانے جدوں قافلے والے اس کھوہ دے کول آئے وہ قافلہ تاجر دا قافلہ ہے جدوں کھوہ دے قریب آئے وہ ویکھ کے حیران وہ کھوہ دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل کھوہ وچوں نور دیاں لاٹاں نکل رہی فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے وہ جیڑے دیوے رب نے بالے نے کدی انہوں نے کو بجھا سکتا جنہ دا والی رب ہوئے ہیں وہ دیوے کوئی نہیں بجھا سکتا انہاں تے اپنے والوں آکھیا سی نہ مر جائے گا کھپ جائے گا پر وسیلہ اللہ دی ذات ہے جے رب نے خواب دکھایا سی تے وہ دی حفاظت دا ذمہ بھی اللہ نے لیا ہے انہاں جد ویلے لج سٹی نہ انہاں ویکھ کے پہلا تے حیران ہوئے پر نور دیاں لاٹاں کادیاں نکل دیاں پئیاں نور دیاں لاٹاں نکل رہی ہیں حیران ہو گئے کھوہ دے وچوں نور دیاں لاٹاں جدوں اندر دھیان ماریا تے ایک چھوٹا جہا بچہ ہے نورانی چہرہ آئے ہیں جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہیں دونوں جہاں دیدار کا عالم کیا ہوگا انہوں نے ویکھیا چھوٹا جا بچہ تو خوبصورت ترین حیران ہو گیا تھلے ہو رسا سٹیا لج سٹی ہو بالٹی نال بن کے تے انہوں آکھیا آپ بچے نوے پھاڑ تے اسی تینوں باہر کھیچنے ہیں تو باہر آ جا
انہیں سوچا غلام ہے کوئی بچ ڈگا ہے، باہر کھڑ لیا۔ حضرت یوسف علیہ السلام باہر آئے نا، وہ بڑے خوش ہوئے تاجر، پہلا وہ جی سانو تے بڑا سونا نگینہ لب گیا، خوبصورت حسین غلام ہے، تے اسی انہوں اپنے نال لے کے جاواں گے۔ جس ویلے باہر کھڈ کے ٹرے نہ تے جے تھوڑا ہی اگے گئے تے بھرا جی اتنے موجود نے، انہاں ویکھیا نہ تے یوسف نو کڈ لے، وہ پھر آ گئے۔ انہاں کہے نو کتھے لے کے چلے ہو؟ یہ تے ساڈا غلام ہے۔ تسی کتھے لے کے چلے ہو نا اس نو؟ یہ ساڈا غلام ہے۔ انہاں قافلے والے آکھیا چہرے تو تے غلام نہیں لگدا، چہرے تے کوئی شہنشاہ دا پتر لگدا ہے، چہرہ ایدہ تے غلامہ بڑا نہیں، تسی آندے ہو غلام ہے۔ انہاں کہا بالکل ہے ساڈا غلام ہے۔ انہاں کہا اسی تے خوہ وچ ڈگا سی تے اسی انہوں کڈیا۔ انہاں کہا پہ گر گیا ہوئے گا، سانو تے پتہ نہیں، اسی تے بکریاں چرا رہے سا۔ انہاں کہا اچھا ہونے توجہ کرے جے، قدر والے لوگ جڑے ہوندے نا انہاں نو قدر ہوندی۔ یوسف علیہ السلام دے بھرا کہن لگے اچھا تانوں جے یہ غلام چنگا لگا تے خرید لو ساڈے کولوں۔ انہیں یوسف دے سامنے یوسف دی تحقیر کس طرح کرن لگے کہ انہوں یہ پتہ لگے کہ میری حیثیت کی ہے۔ نہیں سمجھ آئی تو جدوں کسے نو نیچا دکھانا ہوئے نا، وہ دے سامنے وہ دیاں بدیاں بیان کیتیاں جان گیاں، وہ دے سامنے وہ دیاں برائیاں تے وہ دیاں کمیاں بیان کیتیاں جان گیاں۔ اگر نہیں بھی وہ دے کوئی کمی ایویں کولوں بنا کے پیش کر دیتی جائے گی، یہ دے چاوی نقص ہے، یہ دے چاوی نقص ہے، یہ تے انجدہ ہے، یہ تے ہے، انہوں تے ایک ویلے گھروں روٹی نہیں مل دی۔ اس طرح دیاں گلاں جدے نال بندے دا اندروں اندری ختم ہوندا جائے یار میرے بارے کی سوچ رہے ہیں۔ حالانکہ یوسف دے ذہن وچ نہیں سی کہ میرے بھرا میرے نال اندا سلوک کرن گے۔ کیوں؟ عقل سلیم فی الجسم سلیم، اچھی عقل اچھے جسم میں ہوتی ہے۔ حضرت یوسف علیہ السلام نو اللہ نے منصب نبوت عطا فرمانا ہے، اور خصلتاں بھی وہی رکھیاں سن، عادتاں بھی وہی سن جڑیاں نبیاں وچ ہونیاں چاہیے، نبیاں وچ جڑیاں ہونیاں چاہیے۔ حضرت یوسف علیہ السلام دے ذہن وچ بھی نہیں سی کہ اے میرے بھرا میرے نال اس طرح کرن گے۔ کیوں؟ جڑا بندہ خود اچھا ہوگے انہوں سارا جہان ہی اچھا نظر ہوگا، جدی نظر وچ فطور ہوگے انہوں اگلا بھی فطوری نظر آئے گا، جڑا جھوٹا ہوگے انہوں اگلا جھوٹا نظر آئے گا، اگر چور ہے تو انہوں اگلا چور نظر آئے گا۔ حضرت یوسف دے ذہن وچ بھی یہ گل نہیں سی کہ میرے بھرا میرے نال اس طرح کر سکتے۔ انہوں نے کہا اچھا جے تسی اس غلام نو خریدنا چاہتے ہو تو ٹھیک ہے تسی خرید لو، اسی تانوں بیچ دینے ہیں۔ وہ تاجر کہن لگا یہ دنوں چنگی کیڑی گل ہے اسی خرید لینے ہیں، دسو کنی قیمت لینی ہے؟ ہن قیمت کی منگی ہے؟ کھوٹے سکے، صحیح سکے نہیں، کھوٹے سکے۔ میاں صاحب نے بڑی پیاری گل کی، چمگادڑ نو کسے نے پوچھا سی چم چڑیک نو کہ توں کدی دنے نہیں باہر نکلی؟ تو وہ کہندی ہے مینوں سورج دی روشنی چنگی نہیں لگدی۔ انہیں آکھیا توں تے بدبخت، تینوں تے اللہ نے آنکھ ہی نہیں دیتی سورج ویکھن والی، سورج ہی آئے نہیں سمجھے تسی میری گل میں، سورج تے سورج ہی ہے پر اللہ نے تینوں آنکھ نہیں دیتی جڑی سورج ویکھے۔ میاں صاحب فرماتے ہیں وہ چام چلی دے وہ نخرے یارو، چام چلی دے نخرے یارو، آتے سورج بہت کلونا، او بے قدرے یوسف مصری، او کیوں کر لگے سونا، او بے قدرے
ہائے فرمایا یعقوب علیہ السلام پتر دی قیمت لاندے تے زلیخا کہندی پہ مینوں دس کنے دا دینا ہی تانوں سمجھ نہیں آئی میں کی آکھن ڈیا ہائے ہائے کنی قیمت لینی آ کنے پیسے لینے نہیں کنی قیمت ہی تے حضرت یعقوب پوچھن توں دس توں کی دینی ہائے تے زلیخا کہندی ہے اے یعقوب تیرا پتر ہے تے پتر بڑا سونا ہے پتر بڑا حسین ہے پتر بڑا زیرک ہے پتر بڑا پیارا ہے میں ایک ایک دین دے بدلے اپنی جان دینی ہاں تے یعقوب پتر دے منہ تے کپڑا پا کے آندے نے نی زلیخا میرے یوسف دے جلوے ایڈے سستے نہیں وکدے میرے یوسف دے جلوے کوئی ایڈے سستے نہیں پر تو ایک ایک دید دے بدلے جان دینی ہے یعنی یوسف مینوں دے دے باپ کی نظر میں یہ قیمت ہے تے پرا کھوٹے سکیاں تو بیچ رہے پراواں دے نزدیک حضرت یوسف علیہ السلام دی اے وقت ہے وہ کہہ رہے ہیں دی قیمت ہی کوئی نہیں کھوٹے سکے دے دیو تے لے جاؤ اینوں وہ تاجر مصر وچ گیا توجہ ہن کرے جے حضرت یوسف علیہ السلام نو مصر دے بازاراں وچ لے گیا منڈی لگدی سی تے منڈی وچ جا کے مول لا لیتا بیچنا سی تانوں پتہ جڑے تجارت کردے نے انہوں اے سی پہ خوبصورت ہی بڑا حسین ہی بڑا اے دے پیسے جننے منہ منگنے مل جانے وہ پراواں والی قدر تے نہیں سی نا وہ دے دل وچ پراواں نے تے کرودھ نال بیچیا سی نا اندر کرودھ رکھ کے اندر دشمنی رکھ کے تے جدو یوسف علیہ السلام نو پراواں نے کھوٹے سکیاں نال ویچ دیتا نا تے قافلہ لے کے مصر وال چلیا تے رستے وچ یوسف دی ماں دی قبر آئی جدا نام سی رحیل حضرات توجہ کرو ماں دی قبر تے ڈگ کے یوسف علیہ السلام اپنی ماں نال گلاں کر دینا اماں دیکھے میرے پراواں میرے نال کی سلوک کیتا ہے اج ویکھتے صحیح پہلا مار کے کھوے چھٹیا پھر میرے تے ظلم کیتا ہے پھر کھوٹیاں سکیاں نال بیچیا اج اگر تو زندہ ہوندی میری قدر جان دی اے ماں ویکھتے صحیح میں تیرا پتر ہاں اج مینوں تاجر لے کے مصر وچ جا رہے ہیں اج باپ تو دور کیتا جا رہا ہے اماں ایک باری اٹھ کے اپنے پتر نو سینے نال تلا پتر نال پیار تے کر حضرات توجہ کرو ماں دی قبر تے لیٹ کے اپنی ماں نال رو رو کے گلاں پہ کر اماں اٹھ کے میرا حال تے ویکھ میرے بھراواں میرے نال کی کیتا ہے بھرا انج کردے ہوندے نے میں تے بھروسہ کیتا سی تے میرے بھراواں نے میرے نال انج کیتا ہے اتھوں جناب انہاں نوں دے کے کھوہ وچ سٹ کے جدوں انہاں نوں کھوٹیاں سکیاں نال ویچ دیتا تے قمیض لا کے نا یوسف دی توجہ ہے تے کوئی جانور مار کے دے خون نال بھیں کے قمیض تے واپس چل گئے بستی اپنی جس ویلے گئے نا تے حضرت یعقوب علیہ السلام نے ویکھیا بھرا آ گئے پتر آ گئے نظر ماری نا تے یوسف نظر نہیں آیا تے دل نو ہاتھ پہ گیا اللہ دے نبی نے نا تے جتھے نبی نے اتھے باپ بھی نے یہ گل دین تے رکھیا جے عربی لغت وچ باپ نو اب آکھیا اب یہ دے دو معنی علماء نے بیان کیتے ہیں ایک معنی ہے بہار جنہوں ابا کہنے ہیں وہ ساڑھے گھر دی بہار ہے جڑے ابے ہو تے آکھو سبحان اللہ تو ساتھ سٹیجاں تے ماما دی شان سنی تو اڈی کدی کسے پڑھی نہیں تو تسی تاں ہی تو سبحان اللہ نہیں آکھدے ماں دی شان ہی پڑھی جاندی ہر تھاں تے نعت خاں آوے تے ماں دی شان تقریر کرے کوئی تے ماں دی شان ابے دا تے کدی کسے نا ہی نہیں لیا تو تسی تاں سبحان اللہ نہیں آکھدے پھر ساڈی کیڑی کسے نے کوئی شان بیان کرنی اسی آکھیے لیکن میں دسن لگا ابا کون ہوندا ہے ہونی آکھ چھڑو اب دا دوسرا معنی ہے تیار یہ دا یہ مطلب نہیں پہ نویں کپڑے پا کے پاگ شاگ بن کے خسا پا کے تیار رہن والا نہیں یہ دا مطلب ہے
औलाद दी हर मुश्किल, हर परेशानी, हर तंगी ते हर तकलीफ नूं हर वेले हल करने वास्ते तैयार रहना। हर वेले 950 साल तबलीग की हज़रत नूह ने, 950 साल। तो जदों बेड़ी बना ली ना तो पुत्र सामने रुड़दा पिया, सामने अखां दे सामने। अल्लाह की बारगाह च अर्ज़ की मालका मेरी नहीं मननी इन्हें, मैं इन्हूं क्या आ जा, ये नहीं मनता। या अल्लाह रुड़ गया है, मेरा पुत्र। अल्लाह फरमा खबरदार मेरा ना आखी, जे मेरा आख्या नबूवत जान का खतरा ही, जे तेरा हुंदा तो तेरे नाल बह जांदा, ये तेरा नहीं। हुण तवज्जो करे जी, जिहड़ी मैं अगली गल दस्सण लगा अब दे हवाले नाल। तैयार मुश्किल विच पुत्र नूं औलाद नूं ना वेखना, ये बाप का खासा है, ये अब्बे का खासा है। अल्लाह ने भी कह दिता है इनू अपना ना आखी, नहीं तो तेरी नबूवत खो लवांगा। ते पुत्र भी कह रहा मैं तेरी नहीं मननी, मर जाना कबूल है पर मैं विच नहीं आना। तो बाप फिर भी आंदा इकरा बहना, इकरा बहना, इकरा बहना, पुत्रा अंदर आ जा, पुत्र इत्थे आ जा। आंदा बाबा तेनू पता है मैं तेरी नहीं मननी, फिर क्यों एडा तंग हो क्या ना पे आ जा, एडा परेशान हो क्या ना आ जा। वो आंदा मैं नबी भी हाँ ते प्यो भी हाँ। नहीं समझ आई तुहानू? मैं जिथे नबी हाँ ना उत्थे अब्बा भी हाँ, ते बाप दी शफकत नहीं चाहती तू रुड़ के मर जाए। और भावें तू ना फरमान ही है, भावें तू मेरी नहीं मननी, भावें रब ने भी आख्या इनू अपना ना, पर मैं बाप हाँ, मेरी शफकत गवारा नहीं करती अखां दे सामने रुड़ के मर जाए। इस वास्ते कह रहा आ जा। हजरत याकूब आंदे ने मैं बाप हाँ, मेरी शफकत आंदी है यूसुफ को तुसी किते नुकसान पहुंचा दिता। वो आखदे अकल हुज़्ज़े, भेड़िया खा गया। वो आंदे ने मैं बाप हाँ, मैनू पता है नबी भी हाँ ते बाप भी हाँ। बाप की शफकत दिल नू परेशानी लग गई, पुत्र कित्थे गया। पुत्र काम कर रहा सी लकड़ी का, दोपहर का टाइम लगा तो पुत्र धुप्प च लकड़ी का काम कर रहा। इधरों भी पसीना निकलिया, इधरों भी निकल रहा, कपड़े भी पसीने नाल भिज गए। बाप नूं आंदा पुत्रा छड़ दे काम फेर कर ले। और पुत्रा वेख धुप्प किन्नी है, ओए बच्चिया वेख अपना हाल वेख, ओए पुत्रा छड़ दे फेर कर लई, और ठंडे होए कर लई पुत्रा, हुण छड़ दे काम नूं यार, पुत्र छड़ दे। वो नहीं मन रहा, करी जा रहा। उन्हें सोचा भी मेरी तो इन्हें मननी नहीं। वो घर गया ना, ओदा पुत्र यानी अपना पोतरा चुकया, ਉਹਦੇ ਕੋਲ लिया के बिठाता। मिनट 5 नहीं लंघे, बच्चे दे इत्थों भी पसीना वगया, इत्थों भी वगया, काम छड़ता। अब्बा जी नूं कित्थे लिया के बिठाता जे, चुको तो अंदर लै जाओ, वेखो धुप्प किन्नी है, ਉਹਦਾ हाल वेखो। बाप दी अखां च अथरू आ गए। आंदा पुत्रा इहो ही तो 1 घंटा हो गया तेनों मैं कह रहा, तो तू मेरी तो मन्नी नहीं। हुण तेरे पुत्र दा तेनों सेक आया ना, तो तू भी किसी का पुत्र है। पुत्रा बाप की शफकत नहीं, ये बाप दे दिल की शफकत गवारा नहीं करती कि पुत्र वो सामने परेशान हो या वो सामने उन्हें कोई तकलीफ हो गई। मैं किते नहीं जाता, मैं तुहानू करबला लै जाना। मैं करबला दा मंदिर तुहाडे सामने पेश कर देना। अपने हथी पुत्र नूं तैयार किया है, हुसैन ने हथी अली अकबर नूं तैयार किया है, हथी सवारी ते बिठाया। सवारी चली है तो हुसैन टुरया, सवारी तेज़ हुई है तो हुसैन तेज़ होया, सवारी दौड़ी तो हुसैन दौड़े। पुत्र ने कदमां दी आहट सुनी तो उतर गए। आन के अब्बा जी ने आख्या बाबा खुद सवार किया जे, खुद ही मैनू इजाजत दी जे, हुण जे मेरी सवारी चली तो तुसी चले हो, सवारी तेज़ हुई तो तुसी तेज़ होए हो, सवारी दौड़ी तो तुसी दौड़े हो। हुसैन दी अखां च अथरू आ गए। आख्या पुत्रा काश तेरा भी कोई जवान अली अकबर होंदा। पुत्रा मैं नवासा रसूल होने के नाते मैं कहना तू शहीद हो जा,
لیکن باپ دی شفقت نہیں چاہتی ہے جوان 18 سال دا پتر اکھاں دے سامنے ذبح ہو جائے. میں باپ بھی ہاں. اس واسطے میری محبت میں نہیں ٹریا, باپ دی شفقت ٹری ہے. باپ دے قدم ٹرے نے, حسین نہیں ٹریا. باپ دے قدم ٹرے نے. حسین چاہتا تو کٹ مار, دین تے اپنی جان دے, پر باپ دی شفقت آتی ہے پتر نو کیویں ویکھے گا اکھاں سامنے ذبح ہو جائے. یہ اب اے ہے باپ جتھے ماں دا ادب تے احترام تے ماں دی شفقت بیان کر دے ہو نا, اتھے باپ دی بھی بڑی شفقت تے محبت ہے, اتھے باپ دا بھی بڑا درجہ ہے. حضرت یعقوب فرماندے نے کتھے چھڈ آئے ہو؟ انہاں کہ ابا جی بگیاڑ کھا گیا. آپ نے قمیض لیا کے انہوں نے قمیض دیتا اپنے ابا جی قمیض ویکھو, اے ویکھو بگیاڑ نے کھا لیا. حضرت یعقوب نے انج کر کے قمیض کھولیا, فرمایا بہت سیانا بگیاڑ سی یار, ہیں کڈا سیانا بگیاڑ سی, تو میرا پتر کھا گیا تے قمیض پھٹی بھی نہیں. قمیض نہیں پھٹی, بچوں یوسف نو کھا گیا. بڑے سلیقے نال انہیں کھادا ہے کیونکہ پنجا بھی نہیں ماریا قمیض تے, قمیض نو پھاڑیا بھی نہیں. آئے یہ ہے نبوت کی نظر, فہم, نبوت دا فہم. بس پتر دی جدائی سی, جدوں انہاں کیا باری ہوتے بیڑیا کھا گئے. آج کل بہت سارے لوگ نے جڑے لوکاں نو قصہ پڑھ کے سناندے نے تے وچ آندے نے تا بیڑیے نو بلا لیا. اے میں کلیریفیکیشن کر لگا, بیڑیے نو بلا لیا. انہوں پوچھا ہاں تو میرا یوسف کھادا؟ انہیں آکھیا میں 14ویں صدی دے مولویاں وچوں ہوواں جے میں کھادا ہوگا. یہ میں 7-8 بندیاں کو سنیا. انہوں نے کہا جی مولوی کو غلام رسول صاحب سن, پتہ نہیں کوئی ہے سن مولوی غلام رسول. انہوں نے واقعہ یوسف لکھیا, وہ لکھیا بگیاڑ ہے, انہوں نے نہیں دیکھیا. بندے حوالہ دے رہے ہیں. انہوں نے کہا جی وہ بگیاڑ نے آکھیا جید عالم دین اور ولی. اچھا وہ ہن کہہ رہا جی 14ویں صدی دے مولویاں وچوں ہوواں جے میں تیرا یوسف کھادا ہوئے. میں کہا یار گل سن, بگیاڑ میں پتا سی 14ویں صدی دے مولوی کیویں دے ہونے. بگیاڑ پتا سی. وہ میں حیران پریشان ہاں, نبی پاک دے علم غیب تے اعتراض ہے تے بگیاڑ نو 14 صدیاں تو بعد دے آن والے مولویاں دا پتہ سی. کیسا میرا مطلب ہے, کیسا ذہن انہاں لوکاں دا. پھر لوگ پتہ کی وہ شعر سناندے نے, 18,000 جو عالم آہا اگے حسین دے مردے ہو. تو آندے ہیں لا ویکھو جی سلطان باہو نے لکھ دیتا 18,000 مولوی اتھے موجود سن عالم, تے او اگے حسین دے مردے ہو. میں کیا انہاں کیا 18,000 جو عالم آہا, عالم نہیں عالم, جہان 18,000 جہان سی, 18,000 جہان. انہوں نے عالمین دا ذکر کیتا ہے, عالم دا نہیں. اے نہ سانو اگے رکھے ہے, نہیں سمجھ آئی تو انہوں نے اے مولوی اگے رکھے بھی جناب یہ تو مولویاں دا ذکر ہویا, یہ تو انہوں دا ذکر ہویا. حالانکہ علماء دے بارے چ کوئی ایسی گل نہیں, پڑھن والوں دا قصور ہے. اور حضرت یوسف علیہ السلام نو پھر جڑا مقام اللہ نے دینا سی نا, اے حکمت ہے وہ دی کہ پرا جو انہاں نال کیتا, پھر وہ مصر چ گئے نے تے جو انہاں نال اوتھے ہویا, پھر عزیز مصر خریدیا حضرت یوسف علیہ السلام, پھر قیمت زیادہ دے کے خریدیا. اور پھر آپ نو جس ویلے خرید لیا نا, آپ اتھے اے گل ذہن چ رکھا جائے, آپ زندان چ رہے نے قیدیاں نال. حضرت یوسف علیہ السلام جنی دیر تک تے بچے سن انی دیر تک تے اتھے پرورش پاندے رہے, کام شام کردے رہے. لیکن جدوں جوان ہوئے نا تے لوکاں الزام تراشی کیتی انہاں تے, انہاں نو جیل چھوڑ دیتا گیا. زلیخا حضرت یوسف دے حسن تے فریفتہ ہو گئی.
حضرت یوسف علیہ السلام دے حسن تے فریفتہ ہو گئی، ایسی فریفتہ کہ جس دی کوئی مثال نہیں ملتی، اور اس دا سمر اینڈ تے اس زلیخا نو ملیا اس محبت دا، لیکن فریفتہ ہو گئی تے حضرت یوسف علیہ السلام نو اللہ نے اے شان عطا فرمائی کہ خواب دی تعبیر دس دے سب، جدوں بھی کوئی خواب ہوندی جو تعبیر پوچھ دے سن، او خواب دی تعبیر دس دے سن۔ قید پینا سی، انہوں نے خواب دی تعبیر پوچھی جی اس طرح چھابا روٹیاں دا تے اتوں اڑا کھائے جا رہے ہیں، پرندے اڑا کے لے کے جا رہے ہیں، انہوں نے فرمایا قید آ جائے۔ پھر وہ گائے والی خواب سی، انہوں نے کہا بھی تواڈے تے اس طرح فصلاں دی صورتحال ہوئے گی، انج ہوئے گی۔ آپ نے وہ خواب دی تعبیر دسی، وہ دو بندے سن جنہوں نے خواب آئی، انہوں نے کہا تینوں سویرے رہائی مل جانی ہے تو تینوں انہیں قتل کر دیا۔ وہ خواب سچی ہو گئی، کیونکہ آپ نے اللہ تعالیٰ نے علم عطا فرمایا اسی خواب والا، آپ جو دس دن دے سن جی ہو جاتا سی۔ جدوں یہ پتہ لگ گیا نا کہ کوئی عام بندہ نہیں ہے، خواب دی تعبیر جیڑی بھی پوچھو دس دن ہے، تو پھر بادشاہ نے وہ قید والی دسی، پھر آپ نے طریقہ بھی دسیا کہ اساں سٹور کس طرح کرنا ہے، اینو کس طرح اساں چلانا ہے، کس طرح اساں گندم سٹور کرنی ہے۔ دور دراز دے علاقے تو مصر وچ لوگ گندم لین واسطے ہوندے سن۔ حضرت یوسف علیہ السلام تے جدوں زلیخا فریفتہ ہو گئی نا، تے جڑیاں وزیراں دیاں بیویاں سن نا، وہ زلیخا نو آندیاں سن تو کدے کس غلام تے تو کنوں دل دے بیٹھی، انج نہ کر، عزیز مصر دی تو بیوی ہے، اپنا مرتبہ تے مقام پہ ایک غلام نو دل دے بیٹھی۔ زلیخا آندی تو انہوں کی پتہ ہو گئی وہ غلام کڈا سونا، اگر تسی دیکھ لو تو تسی رہ ہی نہیں سکدیاں، تسی اگر دیکھ لو۔ انہوں نے کہا اسی زلیخا نے ایک دن مقرر کر لیا، انہوں نے کہا دن ایک مقرر کر لینے، دعوت کر لی، تو یوسف علیہ السلام دا ترلا لیا زلیخا نے، کیونکہ یوسف علیہ السلام زلیخا دی گل ہی نہیں سن سن دے۔ کیوں نہیں سن سن دے؟ وہ واقعہ بڑا مشہور ہے جڑا تسا سنیا کہ حضرت یوسف علیہ السلام نو وہ 7ویں کمرے چ لے گئی تے غلط نیت نال، برے خیال نال ہر دروازے نو تالا لا دیتا، تے برے خیال نال لگی اگے ودن تے تھوڑی پھر پیچھے ہٹ گئی، تے سامنے بت پیا سی جدی وہ پرستش کر دی سی، او دے اتے جا کے کپڑا پانا شروع کر دیتا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا یہ کی ہے جدے اتے کپڑا پایا ہی؟ انہوں نے کہا میرا رب ہے جدی میں پرستش کرنی ہے، میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہے، تے میں کپڑا اس واسطے پایا مینوں شرم آندی ہے دے سامنے میں تیرے وال ہاتھ وداواں۔ یوسف علیہ السلام فرمان لگے وہ تے بت تے مٹی دا بنیا ہے، او دے اتے کپڑا پا دیتا ہی، تے جیڑا کل جہانہ دا مالک ہر شے پہ بیچ دے، او دے کولوں بھی کوئی گل پوشیدہ رہ سکتی؟ تو کیڑے چکراں وچ پئی ہیں؟ لیکن چونکہ وہ دے عشق سوار سی نا، حضرات نے پکڑنا شروع کیتا ہے۔ اللہ کی بارگاہ یوسف علیہ السلام نے عرض کی تھی مولا آج عزت رکھن والا تو ہے، میں نبیاں فکر کوئی غلطی نہیں، آج میری عزت رکھن والا تو ہے۔ آپ نے دوڑنا شروع کر دیتا، حضرات تالے ٹوٹ دے گئے، دروازے کھل دے گئے، یوسف دوڑ دے گئے، زلیخا پیچھے پیچھے، آخری دروازہ آ گیا، آپ نے چھلانگ لائی، زلیخا پیچھوں دوڑ کے قمیض پکڑیے، قمیض کھینچ لگی ہے، قمیض پھٹ گئی، یوسف علیہ السلام اگے چلے گئے، زلیخا عزیز مصر کو جا کے ایک واقعہ بیان کیتا ہے، یوسف نے میرے نال انج کیتا ہے۔ حضرات عزیز مصر نے یوسف علیہ السلام کو جدوں طلب کر لیا، پوچھیا گیا اے یوسف بولتے صحیح تو زلیخا نال انج کیوں کیتا ہے؟ اللہ دے نبی نے عرض کیتی مولا تو جاننا ہے میں کچھ نہیں کیتا، میرے فکر میں کوئی غلطی نہیں، اے زلیخا غلطی تے میں اے مجرم ہے، لیکن تھوک میرے تے رہی ہے۔ رب کائنات نے فرمایا اے یوسف تجھ تو پدا روزہ رکھنا ہے، اینو آکھ دے اپنے خاندان وچوں ایک بچہ بلا جڑا دودھ پیندا ہے ہوئے، پنگوڑے
تینوں میرے تے یقین ہے نا میں خواب دی تعبیر سچی دسی ہے. تو پھر بچہ بھی بولے. انہیں کہا لیاؤ بچہ. خاندان دا ہی بچہ بلایا گیا. یوسف علیہ السلام فرمان لگے بچے بولتے صحیح, میں گناہ گار ہوں یا زلیخا گناہ گار؟ بچہ کافرانہ ہے یا مسلمان؟ عزیز مصر دے خاندان دا بچہ سی. توجہ ہے, عزیز مصر دے خاندان دا. عزیز مصر کلمہ گو نہیں سی, وہ بچہ مسلمان نہیں سی, او دے خاندان تے قبیلے دا بچہ سی. اللہ نے فرمایا سی اپنا نہیں, جیڑا کو تیرے نہ تعلق رکھنے والا انہیں گواہی نہیں دینی, وہ غیر ہی گواہی دے گا تیرے, جیڑی قبول ہوئے گی. بچہ آ گیا, وہ کافر دا بچہ سی اور وہ دے قبیلے دا بچہ سی. وہ بلایا گیا, آپ نے پوچھا بچہ دس. حالانکہ چھوٹے بچے دودھ پیندے بچے دا بول دینا ہی عجوبہ سی کہ وہ یہ کہہ دینا بھئی یوسف بے گناہ ہے تو زلیخا گناہ گار. گل اتھے بھی پوری ہو جانی سی, لیکن رب کائنات نے اس بچے نے عقل عطا فرمائی, فہم عطا فرمائی. بچہ دلیل نال گل پیا کردا ہے. اے عزیز مصر یوسف علیہ السلام دا قمیض دیکھو, اگر اگوں پھٹیا ہے یوسف گناہ گار ہے, اگر پچھوں پھٹیا ہے زلیخا گناہ گار. جدوں قمیض ویکھیا گیا قمیض پچھوں پھٹیا سی, عزیز مصر نو پتہ چل گیا یوسف بے گناہ ہے. جڑی اگلی گل کرنے لگا, بچے نے تو گواہی دے دیتی نا, بچے نے گواہی دے دیتی. یوسف علیہ السلام عزیز مصر دی نظر چ کامیاب ہو گئے, پاس ہو گئے, آپ نو حکومت بھی مل گئی. ہن توجہ کرے جے میرے وال, او جدوں گلاں تقسیم کرنا شروع کیتا نا تے سارے لوگ آ رہے نے گلاں لین واسطے, اناج لین واسطے, گندم لین واسطے. وہ ایک ایک ٹوپا دے رہے نے. ادو ٹوپے ہوں سن, بزرگوں تو پتہ ہے, اساں تو خیر ویکھے بھی نہیں. ٹوپے دا ہی ذکر ہے, ایک ایک ٹوپا دے رہے نے. وہ ایک لڑکا آگے آیا تو آن کے کہنے لگا اے مینوں پاؤ. انہاں ایک ٹوپا پایا تے کہنے لگا یوسف علیہ السلام نو بھائی مینوں ہور بھی دیو, ایک ٹوپا ہور دیو. آپ نے فرمایا جدوں سارے نو ایک ملیا تینوں ایک تو ود کیوں دیاں بھائی؟ انہوں نے کہا جناب میں ریکویسٹ کیتی ہے تواڈے اگے, پر مینوں ایک ٹوپا نہیں چاہیے, مینوں ایک ٹوپا ہور پا کے دیو گندم دا. حضرت یوسف علیہ السلام نے پھر سوال کیتا پر تیرے چ کیڑی خاص گل ہے بھائی, دوجیاں نو ایک ایک مل رہا تے تو دو منگ رہے ہیں. تے بڑا آکڑ کے آکھن لگا جے میں تانوں دساں نا میں کون ہاں. میری تقریر مک گئی ہے, تسی بھاویں ہن نہ بولو, تہاڈی بھی سبحان اللہ. انہیں کہا جے میں تانوں دس دیا نا پہ میں کون ہاں تے تساں کہنا ساری چک کے لے جا. حضرت یوسف علیہ السلام مسکرائے, فرمایا اچھا بھلا دساں تو کون ہے؟ تو جو بڑا دعویٰ کیتا جے میں دساں نا پہ میں کون ہاں تے تسی جنی مینوں تسی آکھو ساری چک کے لے جا تے تو بھلا دس ہاں کون ہے؟ تے کہندا جی یاد کرو ایک باری تواڈے تے الزام لگا سی, لگا سی, ایک بچے نے تواڈے تھاں تے گواہی دیتی سی. آپ نے فرمایا دیتی سی, کہنے لگا وہ بچہ میں ہی ہوں. ہائے ہائے, وہ بچہ حضرت یوسف علیہ السلام نے خوش ہو کے فرمایا جننے ٹوپے پانے نہیں آپ پہ ہی کون ہے, تو میرا دل خوش کر دیتا. اور حضرت یوسف علیہ السلام کسی شاعر نے لکھیا ہے کہ جدو قحط سالی دا دور آیا سی نا تے جنہ دنوں چ گندم کٹھی نہیں ہوئی, کچھ مہینے لنگ گئے تے لوکاں نے یوسف دے چہرے وال ویکھ کے 3 مہینے تک روٹی نہیں کھادی, انہاں نوں بھوک ہی نہیں لگی. اور میاں صاحب نے اس دا نقشہ بھی بیان کر فرمایا 3 مہینے خلقت رجی ویکھ یوسف کنانی جیسے محمد عربی ڈیٹھا اور رج گیا دوئی جہانی.
بیٹھیاں کہن لگیاں ایک غلام نو دل دے بیٹھی ہے انہیں آکھیا تسی کی جانو وہ کون ہے انہیں کیا کھاتے صحیح انہیں دعوت کر لی تے یوسف علیہ السلام دا جا کے ترلا لین لگی اے یوسف صرف میری گل من کے ایک ہماری چہرے تو نقاب ہٹا کے اے ساڈے وچوں دی گزر جائیں ایک باری نقاب ہٹا کے اپنے چہرے تو نقاب ہٹا کے ایک باری ساڈے وچوں دی گزر جائیں حضرات علماء لکھ دے رہے یوسف علیہ السلام ہر ویلے اپنے چہرے تے نقاب رکھ دے سن ہر ویلے نقاب رکھ دے سن کیونکہ حسن ہی اینا سی کہ ہر ویلے نقاب رکھ دے سن کوئی چاہت ہی نہیں سی چل سکتا زلیخا نے آکھیا دعوت ہے تواڈی تسی میرے گھر آنا ایک ایک چھری تے فروٹ رکھ دیتا تے یوسف علیہ السلام نو آکھیا جدوں میں تینوں آواز مارا نا تو انہاں دے وچوں دی لنگنا تے چہرے تو نقاب اٹھا دینا انہاں نے آکھیا پہ چھریاں تے پھاڑ لو تے تسی کٹنا شروع کرو تے یوسف نو آواز مار دیتی انہاں نو چھری تے ایک ایک پھاڑ پھڑا دیتا یا سیب پھڑا دیتا انہاں ادھروں پھڑ کٹ رہی نے ادھروں یوسف علیہ السلام انج آئے نے انج کر کے نقاب انہاں پراں کیتا ہے انہاں دیاں نظراں یوسف دے چہرے تے نے قطعنا ایدیہن جتھے لفظ عربی لغت وچ قطع دا آ جائے نا وہ تو مراد کٹ لگنا نہیں جدا ہو جانا جو ہے کٹ کے جدا ہو جانا قطع ہو گئی قطعنا ایدی انہاں اپنے ہاتھ ہی کٹ لے تے خون نکل رہا ہے درد نہیں ہو رہی تے یوسف دے حسن تے مستغرق ہو گئی ہیں تے ویکھ رہی ہیں تے کی کہہ رہی ہیں وہ کہا ہاشا وکلا کہہ رہی ہیں ما ھذا بشر الا ملک کریم یہ تے کوئی بشر لگدا ہی نہیں کوئی فرشتہ ہی لگدا ہے یہ تے کوئی فرشتہ ہے یہ بندہ تے لگدا ہی نہیں ہائے ہائے انگلیاں ویکھیاں تے کٹیاں گئیاں نے خون تھلے ڈگ رہا ہے پریشان حیران نے علماء نے ایک بڑی پیاری گل کی علماء فرماندے نے یوسف بلکہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے حضرت یوسف ول ویکھ کے مصر دیاں عورتاں نے اپنیاں انگلیاں کٹیاں سن وہ جو ہے نا تے انہاں سی نہیں کیتی اے جڑے آندے نا شہید اے جان دین لگے کیوں نہیں گھبراندا کیا انہوں گولی لگن دا درد نہیں ہوندا یا تلوار لگے تے انہوں درد نہیں ہوندی امام سیوطی فرماندے نے جے مصر دیاں عورتاں دیاں انگلیاں کٹ کے جدا ہو جان یوسف دے چہرے وال ویکھ کے انہاں نوں درد نہیں ہوندی یوسف دا تے حسن ہی مصطفیٰ دے دنداں دی میراث عالم ارواح جنا حضور دے فمن نظر الہ اسنانہی سار جمیلا فرمایا جنا عالم ارواح حضور دے دندان پاک ویکھے نے نا او یوسف بنے نے تے فرمایا جنا دا حسن ہی نبی پاک دے دنداں دی وجہ تو ہے انہاں دے حسن دا کمال کی ہوئے گا وہ گردنہ اتر بھی جان وہ پھر بھی سی نہیں کر دے فرمایا انہاں دے تے حسن وال ویکھ کے سردیاں عورتاں نے انگلیاں کٹیاں سن مصطفیٰ دا تے نا ہی آ جائے لوگی توڑا کٹا رہی ہے ویکھنا تے بڑی دور دی گل اور حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے پیدا کرنے والے رب دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے مصر دیاں عورتاں تے یوسف ول ویکھ کے انگلیاں کٹیاں سن کدی میرے آقا نوں ویکھ لیندیاں نا اپنے دلاں تے چھریاں چلا لیندیاں دلاں تے چھریاں چلا لیں اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب میں سونے آؤں تے یوسف دا حسن ہے نا او دے بل بیٹھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹیاں نے پر تیرا تے نا ہی بڑا ہے اوے نا ہی سن کے لوگی گردنا کٹان واسطے تیار ہن میری آخری گل ہے حسینہ اتے لوکی مردے آئے سونے اتے لوگ مردے آئے نے آج تک پر انہاں اتے میں آج تک کوئی بندہ مردہ نہیں جے ویکھیا رانجھا ہیر تے مر گیا اج تک میں کوئی رانجھے تے مردہ نہیں ویکھیا اوے سونا سونی تے مئی وال مر گیا اج تک میں کوئی مئی وال تے مردہ نہیں جے ویکھیا فرحاد شیری تے مر گیا اج تک کوئی فرحاد تے مردہ نہیں جے ویکھیا
حسینہ اتنے لوکی مردے آئے انہاں اتنے اج تک کوئی بندہ میں مردہ نہیں جے ویکھیا پر میرے آقا ایسے حسین نے جڑا حضور تو مر گیا ہے نا لکھاں لوگ او دے نام تو اپنی جانا دے واسطے او دے نام تو اے تسی لاہور جاؤ نا لاہور تے راوی ٹپو تے ایک دربار ہے جنہوں داتا علی حجویری آخدے جنہوں داتا نال پیار ہے آکھو سبحان اللہ تسی اتھے جاؤ گے نا جدو اندر داخل ہو گے تو تانوں اللہ دیاں رحمتاں دا نزول نظر آئے گا سبحان اللہ برکتاں نظر آن گیا رحمتاں نظر آن گیا حلاوتاں نظر آن گیا چاشنی نظر آئے گی سکون نظر آئے گا تلاوتاں نظر آن گیا نوافل نظر آن گیا لوکی آ رہے نے جا رہے تسی سوچو گے یا اللہ اس بندے دی قبر تے انیاں رحمتاں کیوں انیاں حلاوتاں کیوں انیاں برکتاں کیوں اتھے سجدے کیوں اتھے تلاوتاں کیوں تواڈی عقل کم کرے گی والذین یبیتون لربہم سجدا وقیاما اے او شخصیت ہے جنہیں راتاں جاگ کے کدی قیام کدی رکوع کدی سجود اپنے رب نو راضی کیتا ہے کہ اج رب دی قبر اتے کروڑا رحمتاں نازل کر رہا ہے برکتاں نے رحمتاں نے حلاوتاں نے چاشنیاں نے سجدے نے تلاوتاں نے اتھوں نکلو باہر تھوڑے اگے جاؤ تو چبرجی دے نال ایک قبرستان ہے جنہوں میانی صاحب آخدے ایک قبر اوتھے بھی جنہوں غازی علم الدین آخدے جدو تسی اوتھے جاؤ گے نا تے رب کعبہ دی قسم اٹھا کے نا جیڑیاں رحمتاں اوتھے سن وہی ایتھے نے جیڑیاں برکتاں اتھے سن وہی ایتھے نے جیڑیاں تلاوتاں اتھے سن وہی ایتھے نے جیڑے سجدے اتھے سن وہی ایتھے نے جیڑیاں حلاوتاں اتھے سن وہ بھی ایتھے جیڑے سکون اتھے سن وہ ایتھے سوچو وہ تے رات جاگ جاگ کے رب نو راضی کردا رہا ہے وہ تے نفل نوافل پڑھدا رہا ہے وہ تے سجدے سجود کردا رہا ہے انہیں تے کدی نماز بھی نہیں سی پڑھی انہیں تے اتوں ویکھ کے قرآن پاک بھی نہیں سی یہ پڑھیا لیکن یا اللہ او رحمتاں ایتھے کیویں اونج دیاں ہی رحمتاں ایتھے کیویں اونج دیاں برکتاں ایتھے کیویں اونج دا سکون ایتھے کیویں اللہ فرماندا قاتل معہو ربیون کثیر اے میرے نبی تے مریا میں ولیاں دی صف وچ کھڑیا کر میں دے سجدے نہیں ویکھے ایدیاں نمازاں نہیں ویکھیاں ایدیاں تلاوتاں نہیں ویکھیاں ایدا عشق ویکھیا غوث کتب سب پورا پورے رے عاشق جان اگیرے جس منزل تے عشق پچاوے تھا غوث نہ پاندے پھیرے حضرات پیغام میرا ہے نہ تے ساڈے او چاچے دا پتر ہے غازی علم الدین غازی ممتاز قادری بابا جی خادم حسین رضوی تاجدار توجہ ہے ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 بابا جی خادم حسین رضوی وہ کسے دے رشتہ دار نہیں تھے اسی کیوں انہاں دا ذکر کر رہے ہیں انہاں دے وصال تو بعد بھی انہاں دا ذکر کر رہے ہیں انہاں دی شہادت تو بعد بھی انہاں دا ذکر کر رہے ہیں آج لوگ آخدے نے مولویاں دے ٹھڈ دا جھگڑا ہے میں کہ رب کعبہ دی قسم کسے مولوی دے ٹھڈ دا جھگڑا نہیں نبی دی ناموس دا جھگڑا ہے آج لبیک یا رسول اللہ کہہ گردیزی تیریاں جتیاں اپنے سر تے بنن واسطے پہ اور نبی دا بن فصلی بٹیرا نہ بن لوگ سمجھتے ہیں بابا جی دے وصال تو بعد ہو سکتا تحریک دب جائے پر رب کعبہ دی قسم تساں ہن ویکھیا تحریک دا عالم کی آسان ختم نبوت تاجدار ختم نبوت زندہ زندہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا
ساڈا حضور دی ناموس دا صرف اور صرف حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت اساں یہ تے سمجھوتا نہیں کرنا ساڈی گردن تے ڈر سکتی پر اساں اس مسئلے تے کسی نال سمجھوتا نہیں کرنا توجہ ہے کفایت اللہ کافی رحمت اللہ علیہ نو جدوں تختہ دارول لے کے چلے تے کسی آکھیا ہون سنا چنگا رہے ہیں فرماندے نے لطف سجن دم دم کارے سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ فرماندے نے کسی نے شادی تے بلا لیا کسی ولیمے تے بلا لیا کسی چاہ تے بلا لیا کسی نے دعوت کر لی یہ سجنہ دیاں میٹنگاں تے سجنہ دیاں محفلہ ہوندیاں رہندیاں نے کارے سجن گاہ گاہ کہندے نے سجنہ نو کام کدی کتے پیندا اج یار نے گردن منگلی تے انکار کر چلیے انج بھی سجن واہ واہ انج بھی سجن واہ اساں یہ دل وچ اپنے چ رکھنا پر جے سانو کفن بھی بننا پوے نا تے اساں حضور دی ختم نبوت واسطے وہ بھی بننا انشاءاللہ اور انشاءاللہ لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پلیٹ فارم تے رہ کے اساں اس تحریک نو ہور مضبوط کرنا ہے اور قبلہ حافظ علامہ مولانا سعد حسین رضوی صاحب دامہ ذلو اساں انہاں دے نال بھرپور انہاں دا ساتھ دینا اور اگر ساڈے ووٹ دی ضرورت پوے اساں نالیاں تے سڑکاں تے سولنگ نہیں ویکھنے مصطفیٰ دی ذات ول ویکھنے اللہ تعالیٰ سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب